چلیے نہیں، داتا دی نگری تو کراس کر کے اگے چلیے، داتا دی مزار مقدس تو کراس کر کے روح دی پرواز کر کے انج تصور وچ انج اگاں چلیے تے سریاں والا بازار کچڑا چیٹیا دا تالیا ماند دا پتر چراغ بی بی دا نور نظر 1908 وچ اے عاشق بروز جمعرات ماں دی گودی وچ آ گیا، لمبی بات ماں دی گودی وچ آیا، ساڈے بال کی کردے نے اما نو کوٹ ابے نو کوٹ، ناراض نہیں ہون لگی، ابے نو کوٹ استاد نو کوٹ ڈرائیور نو کوٹ مگروں کھاؤن پلے رکھے کوٹ۔ مسلمان جنہاں نو اللہ فرماندا ہے اللہ یجتبی الیہ من یشاء ویقضی الیہ من ینیب، عشق سچا نصیب ہے اے عاشقاں دا عاشق عشق سنو دنیا دے آیا سا بڑا ہی چاہ کیتا، اے نہیں سی پتا آپ پہ غیبی جو آواز آئی چراغ بی بی فکر نہ کر تیرے دودھ دی لاج انج رکھے گا، اے تیرا پتر قیامت تک محمد مانو نہیں سی پتا کہ میری چولی میں چاؤن والا کون ہے۔ حضرات محترم قاضی علم الدین شہید رحمت اللہ علیہ، حضرت قاضی علم الدین دا بچپن حسین چپ، کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں، ہن بھی تسی بچے ویکھ لو کہ ایسے بچے گھراں چ ہون گے اونچا ساہ نہیں لیندے، کسی بلانا تد بھی نہیں بولنا، یعنی طبعاً پیدائشی طور پہ سنجیدہ ہوندے سلیم الفطرت ہوندے۔ اسی طرح ہی قاضی علم دین نہ کسی کو بہنا نہ کسی نے کوئی اونچی گل کرنی، جی بندہ مست نہیں ہوندا، مولانا رومی رحمت اللہ علیہ نے مسنوی شریف وچ فرمایا کہ جی اونٹ مستیا ہوئے تے من دی بجائے 2 من بھار چک دیندا نا، بندے آ تو بھی عشق رسول دی مستی وچ رہیا کر، پھر ایک لت کھلو کے قرآن پڑھ کے تینوں بھار لگن لگا، ساری رات نفل پڑھ کدوں تینوں بھار لگن لگا ہے، لیکن مستی وچ رہو۔ قاضی علم دین عشق رسول دی چاشنی تے مستی وچ بچپن وچ پی گیا، جد 6 سال دی عمر ہوئی ماں پیو نے مسیتے کلیا، لیکن خدا دی شان کہ ظاہری اور باطنی علم نال آراستہ نہ ہو سکیا۔ 11 سال دی عمر تو بعد پھر ایک استاد کو چھوڑیا، یکے بعد دیگرے 6 تے 5 11 اتنے عرصے کے اندر قاضی علم دین اس پاسے کوئی لگن نہیں، عشق ہے سی، عشق ہے سی کیویں لگا؟ آپ کہتے ہیں میرے بھائی محمد دین اللہ نے بیٹا دیتا تے وہ فوت ہو گیا، اسی وہ جنازہ پڑھ کے واپسی تے گڑی شاہ آئے نا تے ویکھیا اگوں ایک جنازہ پیا، اگوں جدو ایک جنازہ پیا ہوندا ہے تے کوئی رو رہا ہے، کوئی رو رہا ہے، اونچی اونچی خلقت رو رہی ہے، علم دین اگاں ہو کے پوچھدا ہے کیدا جنازہ ہے؟ علم دین کہندا کتوں عشق لگا سی کھیڈا، اے کھیڈ دینو او کھیڈا کھیڈ دیاں بھول گئیاں۔ حضرت علم الدین غازی اگایو کہ پوچھدا ہے اے جنازے وچ کارا مارن والے ہو، اے جنازے وچ رون والے ہو، مینوں دسو تے صحیح ہے کدا جنازہ ہے؟ ایک وچوں بول کے کہن لگا منڈیا تو پوچھ کے کی کرنا ہے؟ انہیں آکھیا دس تے صحیح شاید میری بھی قسمت بدل جائے۔
سی شاید میری بھی قسمت بدل دے. انہیں آخیا اے بڑا بڑا عالم دین عاشق رسول ادا نام مولوی تاج دین رحمت اللہ علیہ. فیصلہ کرنے والے ہو غازی نے اج مدینے وال منہ کر لیا. سینے کی اترا ٹڈا سانتیات بن کے کہندا ہے سبز گنبد والے منظور دعا کرنا اے سبز گنبد والے منظور دعا کرنا. بڑے سارے اے سبز گنبد والے صبر کرو ذرا. سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظایا دیدار عطا کرنا. جب وقت مدینے والے ہو کر کے عرض کی دیا لوگ آکڑا سجدہ جنازہ جا رہی ہے. ایک لگن دوسری لگن. سید عطا اللہ شاہ بخاری نموز رسالت سے تقریر کر رہی ہے. غازی کہندا میرا دل کردا مر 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 پر محمد سرے چڑھ کے مر. اجازت ہوتے اپنے ذوق نال گل کرن ویسے عادت نہیں آوے. قاری غلام یاسین صاحب چلے گئے. عادت نہیں. میٹھا میٹھا پانی چنگی صاحب اے میٹھا میٹھا اے پانی جتلا دے مدنی دے ناوے انجوی دے جانی جتلا مدنی دے ناوے انجوی دے جانی مدنی دینا انجوی جندلا مدنی دینا محمد افضل جندنا جندلا مدنی دینا انجوی دے انجوی دے جانی مدنی دینا انجوی دے. غازی کہندا دوسری گل تقریر سن کے خیال ہے تیجی لگن کیویں لگی. میرے ابے نے ریلوے اسٹیشن کو ہاٹ دا ٹھیکہ لیا کیونکہ میں نجاری مستری دا کام سکھ بیٹھا جا پائے. محمدی نبے کلو دعا کلو کرو کام سکھ لیا. میں کاریگر بن گیا. میرے ابے نے ریلوے اسٹیشن کو ہاٹ دا ٹھیکہ لیا تو میں بھی نال گیا. نمازی ہے سامنے غازی لمدین کہندا میں مسجد وچ نماز پڑھن گیا تے ویکھیا تے ایک بڈھا جا بابا چیخا مار کے روے اچھی اچھی پہ روے. میرے کو نہ رہا گیا. میں نیڑے ہو کے کہنا بابا خیر ہے کیونکہ میں لاہوریا تھا. فقیر دے ڈیرے تے رہنا برداشت نہ ہوئے بھی کیوں نہ لے.
بابا کیوں رو رہے ہیں؟ طلباء دے غیور دوست سنو، بابا کہندا پترا تو کیڑا میرے اتھرو پونج لینے نے؟ علم دین کہندا بابا پردے پھیتے ہیں پر گل کر کے تے ویکھ میرے واسطے چویا تیرے اتھرو پونج لواں گا۔ غازی کہندا رو کے اونچی اونچی ڈارا مار کے کہندا مدینے والے قیامت نو مینوں نہ پوچھی میں بڈھا ہو گیا ہوں، اگر جوان ہوندا تیرے تے جوانی قربان کر دیندا، ہن میں بڈھا ہو گیا ہوں بے ایمان تیری توہین پیا کر دے۔ انہیں بابے نے پوچھا پوچھن والیا پترا تو کتھوں دا رہن والا ہے؟ انہیں آکھیا بابا میں لاہور شہر دے رہن والا۔ انہیں آکھیا تیرے لاہور شہر وچ ایک بے ایمان کھتری راجپال بڈھیا جڑا میرے محبوب تے تند کردا پیا، ہن کی کراں میں بڈھا ہو گیا۔ غازی نے کلاوے وچ لے لیا، کہنے لگا بابا چپ کر جا، چند مہینے دے بعد تینوں پتہ لگے گا علم دین محمد تو قربان ہو گیا۔ اللہ یا رسول اللہ حضرات، خدا دی شان 6 اپریل دا دن آیا، ہفتے دا دن غازی علم دین کہندا ہے میں اپنی والدہ محترمہ نوں زور تو پہلے عرض کیتی اما اج خرچہ ود نہیں دیندی؟ اما بات شروع، اما اج خرچہ، ماں بھی کوئی فراست مومنانہ رکھ دی سی جی دا نائی چراغ انج کر کے پتر وال ویکھیا وے پترا تو تے کدی پیسے نہیں منگے اج کیوں منگنے؟ اما دے دیو نا۔ کیسا لاڈ ہوئے گا، 8 دن ہوئے نے منگنی ہوئی، سکے مامے دی تی فاطمہ نامی عورت جدے نال علم دین دا منگنی ہوئی۔ وے بچہ تو پیسے کی کرنے؟ اما وہ وقت بڑے چنگے سن، اج کل تے ماشاءاللہ جے ماپے کچھ نہیں دیتا تے پھر گولیاں کھا لے۔ ناراض ہو گئے ہو، فاصلے ہو بین اخویکم، صرف چسکے دار آواز نہ سنو اور پلے بھی بنو گا۔ حضرات ماں پیو دے آنکھیں نہ لگن والے ہو، ماں پیو نو ضلالت دے پٹڑے تے پہنچاؤن والے ہو، کچھ خدا خوفی کرو، خدا نو جان دینی ہے، کوئی سوچو۔ میرے مصطفیٰ ایک دن موجود چاہے فرمایا صحابہ بہشت دا درمیانی دروازہ تکنا جے ویکھنا جے، کسے صحابی دی ضرورت نہیں پئی کہ سونے بیٹھا فرش تے ہوئے تے جنتا دیاں گلاں کر، کسے صحابی دی ضرورت نہیں پئی کیونکہ صحابیاں نو پتہ دی اعلی حضرت عقیدہ کی سر عرش پر تیری گزر اور دل فرش پر ہے تیری نظر، ملکوت ملک میں وہ کیا ہے آقا جو تجھ پہ عیاں نہیں۔ ایسی آباد عقیدہ ایسی نبیوں دائی ہوئے جڑا بیٹھا فرش پہ ہوئے خبر ارشدید حضور علیہ السلام نے فرمایا صحابہ جی آقا فرمایا ویکھنا چاہتے ہو درمیانی جنت کا دروازہ؟ آقا بخا دیو۔ فرمایا گھراں ٹر جاؤ۔ یار سر ساڈے گھراں چ بھی بہشت لگی مر رہی ہے، بولو میری سرکار، میرے گھراں چ بھی بہشت لگی پھر دی۔ میں بہشت دا تذکرہ اپنے پیر باہو دی زبان چ پیش کراں۔ آپ نے بھی تذکرہ کیتا بہشت دا، پہلے گل سن لو بعد اب یاد باہو عرض کر دینا۔ آپ نے فرمایا اپنے اپنے گھراں چ ٹر جو۔ یا رسول اللہ کیوں فرمایا گھراں چ جا کے اپنے باپ دا چہرہ ویکھ لو، یہ جنت دے درمیانی دروازے وچوں ایک دروازہ ہے۔ میری سرکار نے فرمایا
تسبیح دا ہے تو کسبی بنیا دم مارے ولیاں پھر من دمن کا تو ایک نہ پھیرے گانج پاوے پنجویں یاہو دین لگیا اے گل کھوٹو آوے تے لین لگیا اے چشمی یاہو پتھر چپ او جنہ دے کامل باہو اوتھے ضائع مسنا میری سرکار نے فرمایا پڑھ پڑھ علم کرن تکبر شیطان جائے اوتھے مسدے ایک نانو ڈر دوزخ والا ایک نت بخیش تو مسدے آس کا دے گل چھریا کامل باہو اگے محبوبہ دے اماں جیوے بیٹا پیسے نہیں دیں دی لے پیسے دکاندار کل گیا جا کے کہنے لگا مولکار اے چھوڑا کے میں دے انہیں منڈے والا انج کر کے رکھیا وہ کاکا تو کی کرنا ہے بابا تو پیسے لینے نے تینوں کی لگے اس گل بابا تیری دکان ہے پیسے لے لے انہیں آخیا میں 2.5 روپیے لواں گا یا 2 لواں گا اب کہتے ہیں کول تو تھوڑے ہیں نا میں آخیا بابا اچھا میں پھر آ کے لینا پھر اماں کول گئے جا کے اماں پیسے لے چھرا لیا انہوں تیز کیتا توجہ بھائی دوستو ہون غازی علم دین نے عشق نے جواب دیتا بھی مور کتھے لگ دی باتن اندروں آواز آئی جے مرنا ہی ہے نا یار تو چل داتا ریویری کھول رات اٹھ کڈ ترلا مارا کہ تجھے روحانی مرکز ہو ایتھوں مور لوا انج کر کے داتا صاحب دی مزار تے پھول پڑے نے غازی نے واہ غازی تیری تربت تے ہزاراں پھول چڑھ گئے نقشہ پیش کریں رات نو داتا صاحب دی بارگاہ وچ اج بن کے عرض کردا تو اولاد بطول تو نسل رسول تیرا نانا وی سخی ہے بابا وی سخی ہے سخیاں دی اولاد علی اجویری میں در نہیں منگن آیا میں کوئی دولت نہیں منگن آیا اے سونیا مینوں لکھ دے راجپال کھتری بے ایمان دا میں انہوں جہنم رسید کر دے تیرا نانا مینوں فجر دی نماز پڑھی داتا علی حضرت بارگاہ چ نکلے کوئی میرے کو پوچھے تو میں سچ لفظاں چ کہہ دیاں غازی علم دین کہندا جے تو میں دعا منگدا سا نا پیا اکھاں میری چشمے پر نم سن میرے دل تے انج کسے آ کے ہاتھ کر رہیا صاحب ہی لے او لکھ دیتا عاشق اور کی آنا صاحب ہی لے اوئے ہاں ہاں اب دستا چنگی صاحب انج کر کے دل تے جویں ہاتھ آوندا نہیں آوندا بھائی ایویں نہیں اللہ نے فرمایا دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو سینہ پہ تسلی کو تیرا ہاتھ درا ہو ایویں نہیں بریلی سے تاجدار فرمایا وہ سینہ پہ تسلی کو تیرا ہاتھ
اپنے تصور چ گل کرنا پیا غازی علمدین وڈے ویلے فجر دی نماز پڑھی دربار علی حجویری تے علی دا لال علی دا نوکر نبی دا غلام اٹھیا تد جے مہر لوا لئی گیا پیشی تو پہلو لال مسجد وچ جا کے غسل کیتا غسل کر کے کپڑے پائے کناں نو چھیدیا تاکہ کوئی آکھے ہندو آیا تاکہ کوئی آکھے ہندو آیا کئی ویس وٹائے یار تیرے ملنے لئی اتنا کر کے کن چھید لے عاشقو کیڑی گل عرض کراں کن چھید لیا وچ دھاگا پا لیا کوئی مینوں سجانے نا کوئی مینوں جانے نا جڑے ویلے دور دی نماز ہوئی اپنی بھابی اقبال بی بی نو کہن لگا بھابی اج مینوں چاول پکا کے دے جدو چاول پک گئے او کیوں لگی سٹن انہیں ونج کر کے پتیلی نو ہاتھ ماریا کیوں چوکھا ڈگ پیا تھلے بھابی نے پڑھ کے آکھے علمدین والے ویکھیا علمدین کہندا بھابی ناراض نہ ہو میں گھڑیاں دا پراونا وا مینوں محمد نے قبول کر لیا ہے حضرات محترم غازی کہنا ہے دن تھوڑا جا رہ گیا دن تھوڑا جا رہ گیا عاشق نے خنجر پکڑیا جناب راجپال کھتری دی دکان تے ٹر گیا او لیٹیا پیا جا کے اے بھی نہیں آکھیا کہندے نے او کھتریا او بے ایمانا تیار ہو جا میں آ گیا ہوں انج کر کے شاہی برشا ماریا اندر ہو جا پیاں اندر جڑے ویلے ڈگ پیاں آرام نال سامنے ٹال دے کول ٹوٹی ہے اوتھے نالے خنجر توتا برچھا توتا اس نپاک بے ایمان دے خون دیاں چھٹاں اپنے کپڑیاں تو صاف کیتیاں ایک میرے دوستو کھتری دوڑا دوڑا آیا دوڑ کے آ کے کہن لگا دوڑی نہ علمدین کہدا نکمیا پرا ہو جا میں دوڑنا ہوندا تے ماردا نا میں تواڈے واسطے بھجن نہیں لگا کیوں میں مدینے والے نال سودا کر نعرہ تکبیر نعرہ رسالہ ہم اپنے نبی کے ہم اپنے نبی کے ہم اپنے نبی کے ہم مولا علی کے ہم مولا علی کے خد ہند ولی کے غوث جلی کے ہم اپنے نبی کے ہم مہر علی کے ہم اپنے نبی کے نوجوانوں چوکاں وچ کھلون دا نا جوانی نہیں نوجوانوں فلماں ٹی وی تے وی سی آر تے غلط قسم دے طریقے نال زندگی گزارن دا نا زندگی نہیں اے نوجوانوں چوکاں وچ کھلون دا نا زندگی نہیں غازی علمدین نے تواڈے تے میرے زنجوراں نو ضمیراں نو جھنجھوڑ کے آکھیا اگر جوانی ویکھنی میری چڑھدی جوانی میں 21 سال دا سا اجے میرا کچھ بھی ماں پیو نے نہیں سی ویکھیا اے جوانو اگر جوانی قربان کرنی ہے محمد دی میم وچ گم ہو جاؤ قیامت تک مرن نہیں لگے حضرات محترم مار دیتا غازی علمدین پکڑیا گیا لاہور دی جیل وچ مقدمہ جاری ہو گیا لاہور دی جیل چو نکال کے علم الدین غازی نو گجرا والے لے آندا گیا گجرا والا کراس کر کے میاں والی دی جیل وال کھڑیا گیا لمبی گل نہیں میں کردا میاں والی دی جیل اجے پہنچیا نہیں جانا
عاشق رسول اجے پہنچیا نہیں تے میاں والی شہر دے وچ ایک مجذوب رہندا سی جنہیں کدی گل نہیں سی کی میاں والی دی سرزمین کہندی کہ وہ کدی بولے ہی نہیں سی ادھروں غازی ٹر پیا او وی گلیاں وچ رولا پان لگ پیا او میاں والی والیو دو عاشق ایک جگہ تے نہیں رہ سکدے میں چلیا جے او عاشق غازی علم دین ٹریا آوندا جے جن محمد نے قبول کر لیا ہے ہن زیارت کرنی جے تے سبحان اللہ سجدی مرشدی غلام ہے غلام ہے غلام ہے غلام ہے غلام یہ رسول میں غلام یہ رسول میں الجہاد الجہاد لبیک لبیک الجہاد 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 غازی علم دین نے جس وقت میاں والی دی جیل دے اندر پہنچا دیتا گیا سیال شریف دا لاڑا تے تاجدار حضرت علامہ حافظ محمد ضیاء الدین صاحب سیالوی علیہ رحمہ آپ فرماندے نے جدو اطلاع پہنچی کہ غازی علم دین آ گیا میاں والی دی جیل میں زیارت واسطے گیا کیا واہ غازی تیرے بختاں تے زمانے دے بخت قربان کرن غازی علم دین کہندا ہے سیال شریف دا تاجدار حضرت علامہ حافظ محمد ضیاء الدین صاحب سیالوی علیہ رحمہ ملن واسطے گئے غازی کمرے سے آیا فرمایا میں حافظ محمد ضیاء الدین سیال شریف تو حضور شفقت ذرا نوازی بندہ پروری بڑی شفقت فرمائی پسند فرمایا نہیں غازی تو عاشق رسول ہے میں تیری زیارت کرنا آیا حضرات محترم حافظ صاحب ارشاد فرماتے ہیں میں غازی نو کیا کہ تو قیدی ہے میں تینوں سورہ یوسف علیہ السلام نہ سناواں تو قیدی ہے تینوں میں سورہ یوسف علیہ السلام نہ سناواں عرض کی حضور سنا دیو غازی علم دین کہندا کہ 5 منٹ سیال شریف دے لاڑے نے سورہ یوسف پڑھی تے لوکنا تاون لگ پئی زیر دی زبر زبر دی زیر شاد دی مات عجیب جہا رنگ بن گیا تے میں دسنا پیا نہیں حضور انج پڑھنا نہیں حضور انج پڑھنا حضور تو غلط ہو گیا حضور تو غلط ہو گیا ادیر جی اے زبر جی آپ نے بند کر کے فرمایا غازی تو کتھوں پڑھیا ہے عرض کیتی حضور تو سب پھٹی تے بیٹھ کے کسے استاد کولوں پڑھیا میں سکولی وچ مصطفی کولوں پڑھیا ہے میں کتی دی ویکھ 14ویں صدی دا ایک عاشق جڑا ترکھانا دا پتر ہے میانی قبرستان لاہور وچ لیٹیا پیا میں مانگا منڈی گیا حضرت 36 سال ہو گئے انہوں نے غازی علم دین دا عرض کر دیا میں انہوں نے پوچھا یار تہاڈا غازی نال کو ساک ہے یار تہاڈا غازی علم دین نال کوئی خونی رشتہ ہے کہا جی نہیں کہتے تسی کیوں کر دیو بھائی سارا پاکستان وسدا پیا انہاں آخیا جی سچی پوچھ دیو نا اس عاشق دا عرس کر کے جو کچھ اساں کھٹے سانو پتہ ہے جدو شروع کیتا چھڈیا ہی نہیں جدو شروع کیتا ہے چھڈیا ہی نہیں سن پھر گل غازی علم دین جس کمرے وچ بند سی نا نال بھی کمرے ہن جیل ایک علیحدہ کمرے جڑے مریض نے بیمار ہونا نا تے غازی علم دین کو ٹر جانا غازی علم دین اسی بیمار ہاں ایک دن ہس کے کہنے لگے میں کوئی طبیب ہاں بڑا بھج کے میرے کو آ جاندے ہو نا کہ طبیب تو نہیں پر جڑا تو کام کرنا ہے طبیب بھی نہیں رل دے اس کام
ہے غازی علم دین فرماتے نے اچھا وہ جڑا باہر کڑا پیا نا وہ پانی پی لو، جڑا میرے باہر کڑا پیا نا دروازے دے اتوں پانی پی لو، ہوں پانی پینا دے والو یقین دھیان نہیں لگا۔ آخر وقت دے اتنے ماں پیو بھن بھرا عزیز و قارب سنگی ساتھی سارے رل کے نا میاں والی جیل چ ملن گئے، جڑے ویلے ملن گئے نا سیالوی صاحب ماں کہندی ہے میں غازی والا جو ویکھے تے غازی ہسدا آ گیا، کیا بات ہے اج کو ادا نام جو موت، موت دی اکھاں چکھاں پا کے ہسنا، ادا نام انج کر کے ماں نے ویکھیا نا ہسدا ہوندا پیا۔ آخر ماں سی ماں دے اتھرو ڈگ پئے، غازی ماں نو پھڑ کے اتھرو انج تلی تے رکھ کے کہندا اماں خدا واسطے نہ رو، اگر رونا ہی تے مینوں ملن واسطے نہ آیا کر، نہ رویا کر اماں، تیرا قیامت نو مل پوے گا جدو فاطمہ حسین دے خون دے بھرے ہوئے کپڑے عدالت الہیہ وچ لے کے جائے گی، جدو قاسم نو لے کے جائے گی، جدو علی اکبر نو لے کے جائے گی، جدو کٹے ہوئے عباس دے بازو لے کے جائے گی، جدو 6 مہینے دے علی اصغر دے خون دے بھرے ہوئے کپڑے لے کے جائے گی، اما تمہیں مخدومہ فاطمہ دے پیر پھڑ لوی، عرض کیتی بطول ایک میرا پردیسی نال رکھ لے، ایک میرا پردیسی بھی نال رکھ لائے، میں اس ویلے تیرا مل پہ جائے گا، اما نہ رو، اخیر دی باقی پینا پینا ہی ہوندیاں نے۔ غازی دی پین پوچھ دی ویرا میں تیری اج پردیسن پین تینوں ملنا ہی حضرات، میرا دل کرتا میں تانوں کربلا دے ٹبے تے کھار کے پین دی گل سناواں، ادھر بھی ویر ہے یہ بھی کہندی ہے، ایک کربلا وچ بھی کہندی سی، امام علی مقام نو زینب نے انج کر کے کلاوے وچ لے کے عرض کیتی ویرا دیوادہ میرے سامنے تے بیٹھ میں تینوں رج کے ویکھ لواں، رج کے ویکھ لواں۔ امام حسین نے فرمایا بہن مینوں ایک گل دا جواب دے، صبح خونی طلوع ہوئی، صبح خونی طلوع صبح ہوئی تے تو میرے نال کیڑا کردار پیش کرے گی؟ عرض کیتی ویر آن والا دنیا تے جگ ویکھے گا، اگر تو جوڑی دے گا تو میں بھی جوڑی دوں گی، ویرا اگر تو جوڑی دیتی میں بھی جوڑی دیواں گی، بھکھا تو اے بھکھی میں واں، غریب الوطن تو اے غریب الوطن میں واں، ویرا نواسا رسول تو اے نواسی رسول میں واں، پر ویرا ایک میری گل چیتے رکھی، تیرے کول نانے دی دستار میرے کول اماں فاطمہ دی چادر تے ویرا دستار تو نہ ڈگن دے چادر میں نہ ڈگن، اللہ اکبر، رسالت یا رسول اللہ، حیدری وے ویرا ادھر بھی پینے ادھر بھی پینے، غازی علم دین دی پین، میں لمبی گل نہیں کرتا، ویر دے چہرے وال ویکھ کے کہندی اے ویرا ہسنا کیوں ہے، میں تیری پردیسن بہن ملن آئی ہاں، انہاں بہناں دے ویر جان، جنہ بہنا دے ویر جان انہاں دکھی بہنا کولوں پوچھوے غازی تو کیوں ہسنے پیا، بہن دے سر تے ہاتھ رکھ کے کہن لگا بہن سوال بڑا سونا کیتا ہی، میں تینوں کی دساں، میں رات نو ستا پیا سا، میری اکھ لگی حضرت موسیٰ علیہ السلام دی زیارت نصیب ہوئی، آپ نے فرمایا علم دین میں تینوں ملن آیا ہاں، لاجپالا بڑی مہربانی کیتی آ،
غازی دن مبارک ہوئے. میں پوچھا کلیم اللہ کدی مبارک دے رہے ہو؟ فرمایا میں محمد دی بارگاہ وچ جنی واری بیٹھا تیرا ذکر سندا رہا. نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت. جنی واری میں کملی والے دی بارگاہ وچ پہنچیا ماں، باطنی طور تے انبیاء دی محافل تاجدار پتا دی بارگاہ وچ پیش ہوندی ہے. علم دین تیرا کثرت نال ذکر سنیا. مصطفیٰ کہندے سن میں علم دین نو قبول کر لیا ہے. میں بھی عرض کیتی سونیا دل وچ ٹھاٹھ آئی جدی محمد پیا تعریف کردا کلیم تو ہی اونوں مل گیا. 3 اکتوبر دی رات 31 دی صبح 9 بجے عاشق رسول فنا فی الرسول غازی علم دین شہید علیہ رحمانو تختدار تے لٹکایا جانا. باب الدین کہندا ہے کہ رات 2 بجے تے میں ایویں آنن فانن کمرے وال پیار ماریا تے علم دین کوئی نہیں. میں روندا روندا کدی ادھر نو جانا کہنا علم دین چنگی نہیں ہو کیتی. اندوں تالا میرے کول چابی میرے کول تو کدھروں دی نکل گیا ہے. اللہ اکبر. انج روندا کدی ادھر جاندا کدی ادھر جاندا. بابا نواب دین کہندا جڑے ویلے 4 بجے ویکھیا تے علم دین نہیں پا کے بیٹھا ہویا ہے. اندر دروازہ کھولیا نہ رہ سکیا پیری ڈگ پیا. تے میں کہنا تینوں اس یار دا واسطہ ہی کنیاں دنیا دیاں گلاں میں تیرے کمرے وچوں سندا سا پیا. تے میں کہندا سا کلا تے کہہ رہندا نال گلاں کون کردے. مینوں دس تے صحیح انہیں آکھیا گجیاں رمضان عشق دیاں کوئی ورلا ورلا جانے. بابا نام مینوں پوچھ بابا نام مینوں پوچھ گجیاں رمضان عشق دیا گجیاں رمضان عشق دیا. خدا کے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا. یہاں جینے پہ پابندی وہاں مرنے پہ پابندی. بابا نا پوچھ گجیاں رمضان عشق دیاں انہیں آکھیا تینوں واسطے ہی دی فرید مینوں دس تے دئی تو گیا کتھے وے. انہیں آکھیا سن بابا انج کر کے چانن ہویا چانن ہویا کوئی سمجھ نہیں لگی کدھروں دی آیا. انج کر کے چانن ہویا کلی بھی جگمگ کرن لگ پئی. وینا کیاں میانہ قد نرگسی اکھ نرگسی اکھ نرگسی اکھ میانہ قد سونا چہرہ گول چہرہ کون پوچھیا چل علم دین چلیے عرض کیتی حضور تسی کون ہو؟ فرمایا میرا نام علی ہے. مصطفیٰ نے فرمایا عاشق نو لے آ اج مینوں مل لوے گجیاں رمضان عشق دیاں کوئی برلا جانے. آخر لگا جناب مولا علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا علم دین اٹھ چلیے. چانن انج ہویا تو میں انج ہویا. آپ نے فرمایا علم دین آنکھیں بند کر اکھاں بند کی کھول ویکھے تے کچہری اکھ بند اکھاں کھلیاں تے کچہری رسول دربار رسول. عاشقو
فیصلہ آباد دے رہنے والے انج میرے آقا نے انج کلاوا کر لیا فرمایا علم دین آ جا علم دین آ جایا آقا کتھے آواں فرمایا جڑے سینے تے حسین کھیڑدا رہیا ہے اج ذرا سینے نال لگ کے صدر مٹا لے تینوں اے نہ فکر رہے جدے تے مریا ملیا کوئی نہیں پچھلیاں نو سبق دے دیوی مرن دی جات سکھ لو یار مل پوے گا یار سد لوے گا یار قبول فرما لوے گا مسلمان ذرا غور کر میرے پیرے باؤ نے فرمایا عشق کماوی عاشق ہووی تے دل رکھی وانگ پہاڑا لکھ لکھ بدیاں تے ہزار غلام ایک جانی باغ بہارا منصور جائے وہ چک سولی دی پہ وہ جڑے واقف کل اسرارا پر سر سجدیوں او نہ چکیے کامل باہو پاوے کافر کین ہزار غازی علم دین آ گیا غازی علم دین آ گیا کمرے دے وچ آ گیا کہنے لگا بابا میں شہید ہو جاواں تے پھر گل دسی تینوں میں دسے اس واسطے تو واسطہ میرے یار دے نال اچھا بڑے ویلے تختہ دار تے 9 بجے قریب جلاد آیا جلاد نے کہ علم دین تیرے گالے چ میں پھا پانا اسا کہ پنا اٹھ کے کھلو ہے تو کون میرے گالے چ پھندا پان والا مینوں دے میں آپ ہی پڑھنا حضرت کی نام تھا میں نے مولانا جناب نعیم صاحب صدیقی صاحب حیران کن بات عاشق دا ہٹ پیچھا تو کی میرے گالے چ پھندا پانا میں پانا سپریڈنٹ جیل کھڑا سی کول حضرت جی کی نا محمد اشرف بھائی انج کر کے سپریڈنٹ جیل کھلوتا ہے غازی نے گالے پھندا پایا تے رسے نو پہلو چومیا ہاں ہاں سپریڈنٹ جیل کہندا علم الدین ان خودکشی کہندے نے حرام نہ باؤ عقل دیا تندیا عقل دیا بندیا تینوں کی پتا ہوئے اسی تے عشق دے بندے ہاں اس رسے نو اس واسطے چومنا تو میرے یار دے ملن دا سبب بن گیا یار دے اعلیٰ حضرت میں تو نہیں فرمایا خاک ہو کر عشق میں آرام سے سونا ملا خاک ہو کر عشق میں آرام سے سونا ملا اکثیر ہے جان کی الفت رسول اللہ تقصیر ہے جان کی الفت رسول اللہ کی حضرات محترم غازی علم الدین شہید نو تختہ دار تے لٹکا کے ان بے ایمانہ نے ایک کھڈے دے اندر بغیر کسے ہیلو حجتوں ایک علاقے دا چودھری آیا سی انہیں کمبل دے خدا دی قسم 15 دن دے بعد لاش کٹی غازی دی اس کھڈے چوں خوشبو دے ہلے سب میاں والی دے لوکاں ویکھیا عاشق کا جنازہ ہے بڑی دھوم سے نکلے محبوب کی گلیوں میں ذرا گھوم کے نکلے خدا دی قسم اٹھا کے کہنا جڑے ویلے غازی علم دین لاہور دی سرزمین تے پہنچیا محدث علی پوری سید دیدار علی شاہ صاحب اور میرے دوستو علامہ اقبال قائد اعظم مرحوم علامہ اقبال دی کفیت ایسی انج علم دین نو چک کے اپنے ہتھاں تے لہد وچ پہ اتارتے نے تے نالے چیخاں پہ مار دے نے علم دین اسی آرام نال بیٹھے ہاں تو ترخانہ دا پتر ہو کے عشق وچ مالی لے کے چلا گیا ہے
حضرات محترم بڑیاں بڑیاں ہستیاں ویکھیا میں تے کدی کدی لہر وچ آ کے آنا ہوں جے کدی نہ کوئی کام ہوندا ہوئے ایو جی عاشق دے بوئے تے ٹر جیا آدھی قبر آئی اللہ دے نبی دا خون کھولیا انج کر کے دلیل کر کے اماں کی کرا اتریا نہیں جانا اماں میں تیرا پردیسی یوسف آیا ہوں اماں میں تیرا قیدی یوسف آیا ہوں اماں ذرا ویکھ پتروں کم ہویا فرشتیا میرے یار دے بند کھول دے اللہ دا نبی زمین سے آیا ماں دے پیراں وچ کھلو کے عرض کیتی اماں رحیل اٹھ کے ویکھ میں تیرا دکھی یوسف آیا ہوں اماں ویکھ تے صحیح میرے والے مسلمانوں سینے تے ہاتھ رکھو انج کر کے ماں دے قدماں وچ کھلوتا ماں مرے ماں مرے اے ماں پہ مک دے اللہ دا نبی انج ماں دی قبر تے کھلوتا میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ دے علاقے ایک شہر ہویا انہیں نقشہ پیش کیتا کی نا بھائی اسکل کتاریہ صاحب نقشہ پیش کیتا بھی کیویں یوسف علیہ السلام اماں کول کھلوتے آپ فرماندے نے کدی سراندی ایک کدی سراندی او کدی پواندی یوسف روے تے رلاوے اٹھ اماں میں تیرا یوسف آیا اٹھ اماں میں تیرا یوسف آیا نال سینے دے لاوی اماں اٹھتے تھے یوسف علیہ السلام دی گل آؤ صحابہ فرماندے نے اسی نبی دے نال جا رہے سا مقام ابوا آیا کملی والا پیراں پار بیٹھ گیا اتنا میرا آکار ہویا کسے صحابہ دی ضرورت نہیں پئی پچھئے محبوبہ کیوں پیارو نے تیرے رون دی بلکہ صحابی انج بھی کہہ گئے کہندے نے پوری 63 سال دی عمر وچ انج کملی والے نو میں روندیاں نہیں ویکھیا انج حضور روئے پوچھیا آقا گل کی ہے آپ نے فرمایا اے او تھاوے جتھے میری ماں نے وصال کیتا اے او جگہ ہے جتھے میری ماں نے انتقال فرمایا تے جد دنیا تو جان لگی تے ام ایمن نال سننا تے انج کر کے وے سونیاں آجا تین سویبہ بھی لوری دیتی ہونی تینو شیمہ نے بھی لوری دیتی ہونی ہے تینو حلیمہ نے بھی لوری دیتی ہونی ہے یاد رہا آمنہ دے سینے نال لگتے پئی فیصلہ بات رہنے والے ہو جڑے ویلے محمد دی ٹھوڈی اج ماں دے سینے تے آئی آسمان دیا حورا رون لگ پئیاں فرشتیاں نے آہو بکا کر کے عرض کیتی یا اللہ ایسا کوئی دنیا تے بندہ نظر نہیں آندا پیا آیا تے باپ دا سایا گیا ہن بچپن تے ماں پہ جاندی ہے آواز آرام نہ پو محبوب میرے میں جانا تے حضرات محترم انج کر کے ماں نے سینے نہ لایا کیسا سما اج 14ویں 15ویں صدی وچ ماں سینے نہ لا کے تے کہندی ہے مینوں ٹھنڈ پے گئی تے جڑا ہوئی رحمت اللہ اج ماں کہندی ہے کہ سینے نہ لگے میرا پتر تے مینوں ٹھنڈ پے گئی بھاویں کالا ہی ہوے
کیوں بھائی پاویں لاکھا ہوے پکا ہوے سونا ہوے ہیرا ہوے جس طرح دا بھی بچہ ہوے ماں اج دے دور وچ بھی سینے نہ لاوے تے کہندی مینوں ایمانداری نے دس پھر اس ماں دا کیسا سمے کیسی بار ہوے گی جد جان لگے انج ماں نے مصطفیٰ دا متھا چومیا اجازت ہوئے تو نقشہ پر کر دیا اجازت ہوئے تو تصبر دی دنیا تانوں مقام ابوات لے چلا ام ایمن کول کھلوتی ہے ام انج کر کے نبی دا متھا بھی چوم دی ماں تے نالے ام ایمن نو کہندی ہے ام ایمن میرے سونے دا دھیان رکھی کدھر دیوار نال نہ لگن دیوی میاں محمد بخش صاحب دا رنگ کیویں پیش کیتا او محبوب اے حبیب ربانا اے تے حامی روز حشر دا آپ یتیم یتیم تائی او ہاتھ سرے تے دردا یا رسول اللہ این کر کے ماں نے سینے نہ لایا ٹھنڈ پائی ام ایمن جی یاد رکھیں ہر چھوٹی ہر وڈی ہر ناقص ہر کامل ہر ادنا ہر اعلی ہر نئی ہر پرانی چیز نے فنا ہو جانا میرا بھی وقت آ گیا میں بھی ٹر چلی ہوں پر ام ایمن یاد رکھی میں مر کے نہیں مرنا حضرت جی ماں نے کی آخیا میں مر کے نہیں مرنا پوچھا کہ تو مر کے نہیں مرنا ماں جی بڑا بڑا دعویٰ کر دیتا جی کہ میں مر کے نہیں مرنا اس ویلے میرے تے تواڈے آقا دی ماں نے مصطفیٰ دے سر تے ہاتھ رکھیا رکھ کے فرمایا بولے تو توہرا میں پاک پتر جم کے چلیاں جب تک محمد کا فکر رہے گا آمنہ دی قبر تے پاوے بلڈوزر بھی پھر جاوے آمنہ پھر بھی زندہ رہے گا اچھی اور معیاری ریکارڈنگ کے لیے ہمارا پتہ ہے شانی کیسٹ ہاؤس دکان نمبر 92 پرانی سبز منڈی عرب والا